وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ احکم الحاکمین نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنی توحید دی اپنے دین دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے ہے. دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیہ تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے جنہ دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا. صاحبو عزیز ساتھیو دوستو بزرگوں قابل صد احترام محترمہ مکرمہ معصمہ میری ماں اور بہنوں جس مقام دی شان نو میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہاں. سورت دا نام سورہ بنی اسرائیل اللہ دے قرآن دا 15واں پارہ ہے. اللہ رحیم و کریم نے اپنے پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک سفر دا تذکرہ فرمایا ہے اور اس کائنات دے اندر اللہ پاک نے مختلف انبیاء نو مختلف معجزات عطا فرمائے. کسے نو کوئی معجزہ دیتا کسے نو کوئی معجزہ. معجزے دی تعریف اے وے کہ کوئی ایسا کام جنہوں عقل تسلیم نہیں کر دی لیکن میرا رحمان اپنے نبیاں دے ہتھوں کروا دیندہ ہے. ایک ہوندی ہے کرامت. کرامت ہوندی ہے ولی دی تے معجزہ ہوندا ہے پیغمبر دا. کرامت کے کسی اللہ دے نیک ولی دے ہتھوں کوئی ایسا کام ہو جائے ہاتھ ولی دا ہوئے گا تے طاقت کی دی ہوئے گی اللہ دی. اور اللہ رحیم و کریم نے اپنے پیغمبر نو بھی
بے شمار معجزات عطا فرمائے، اور انہاں معجزات دے وچوں ایک ایسا معجزہ کہ اللہ نے میرے محبوب نو اپنے کول آسمان تے بلایا، 7 آسماناں دی سیر کروائی، سدرۃ المنتہا دکھایا، جنت دوزخ دے مناظر دکھائے، اور کائنات دے لوگاں نو اس بات تو آگاہ کر چھڈیا کہ 7 زمیناں 7 آسمان 14 طبق میرے پیغمبر دے قدماں دے تھلے اللہ نے رکھ چھڈے، 14 طبقاں تے اللہ نے اپنے محبوب نو پہنچا چھڈیا ہے۔ یعنی اتنی شان اور اتنا مقام عطا فرمایا ہے۔ آج غالباً رجب دی 28 تاریخ ہے، اور ساڈے ملک دے اندر بڑا مشہور ہے، جس 27 رجب نو امام کائنات صلی اللہ علیہ وسلم نو معراج ہویا ہے۔ کوئی صحیح حدیث نہیں ہے، کوئی تاریخ نہیں ہے، لیکن اے بات اٹل ہے کہ اللہ نے معراج کروایا ہے، لیکن نہ صحابہ نے شب معراج منایا ہے، نہ صحابہ نے اس رات نو کوئی مخصوص عبادت کی تھی ہے، نہ صحابہ نے ایدہ روزہ رکھے ہے، اور اسی تے کام اوہی کرنا ہے جتھے میرے پیغمبر دی مہر لگ گئی ہے، جو میرے آقا علیہ السلام نے فرما چھڑے ہے، اور میرے پیغمبر دے فداکاراں نے اس بات نو اپنا لیا ہے۔ بے عین ہی اللہ نے میرے نبی نو معراج کروایا، اور کسے نو معراج اللہ نے جناب موسیٰ نو کوہ طور تے بلا کے آپ دے نال گفتگو کیتی، آپ دے نال گلاں باتاں کیتیاں، اور کسے نبی نو اللہ نے معراج کروایا ماں دی گود دے اندر حضرت عیسیٰ علیہ السلام، اور کسے نبی نو اللہ نے معراج کروایا کنعان دے کھوہ دے اندر جناب یوسف علیہ السلام نو، اور اللہ نے کسے نبی نو معراج کروایا آگ دے اندر حضرت ابراہیم خلیل الرحمن نو۔ لیکن میرے پیغمبر علیہ السلام دی واری آئی، آخر الزمان پیغمبر دی واری آئی، اللہ فرماتے نے سبحان الذی اسری بعبدہ، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا له لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ پاک نے میرے پیغمبر نو معراج کروایا، اللہ نے اپنے نبیاں نو بڑیاں شاناں عطا کیتیاں، امام کائنات صلی اللہ علیہ وسلم نو اللہ نے معراج کروایا 7 آسماناں دے اتے بلا کے، بڑیاں گلاں باتاں بڑے تحفے تحائف اللہ نے عطا فرمائے۔ امام نے کائنات صلی اللہ علیہ وسلم نو اللہ سارا واقعہ بیان کریے تے 2 4 5 کئی جمعے چاہیے دینے، لیکن میں مختصراً تعارف کروا کے بات اگے بڑھانا چاہنا۔ اللہ پاک نے میرے پیغمبر نو معراج کروایا، اللہ پاک نے بڑیاں عظمتاں عطا کیتیاں۔ امام نے کائنات فرماندے نے میں انج کر کے حتیم دے اندر لیٹیا ہویا، بیت اللہ دے نال جڑی خالی جگہ ہے، اللہ تانوں سارے نو حتیم دے اندر نفل ادا کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے آقا علیہ السلام انج کر کے کعبے دے اس سین دے اندر بیت اللہ دی دیوار دے نال ان اول بیت وسیع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔
اللہ جنہیں بیٹھے نے اس رمضان دے اندر اللہ سارا عمرے تے لے جا۔ حتیم دے اندر میرے پیغمبر علیہ السلام نے انج کر کے میرے پیغمبر آرام فرما رہے نے، آن والے آئے میرے پیغمبر دا سینہ چاک کیتا ہے، انج کر کے سونے دے تھال دے اندر زمزم دے پانی نال دھو کے پھر میرے پیغمبر دے سینے نو سی دیتا گیا ہے۔ امام نے کائنات فرماندے نے جدوں میرے سینے نو چاک کیتا ہے مینوں کوئی تکلیف نہیں ہوئی۔ پھر میرے آقا فرماندے نے جدوں ٹانکے لائے نے پھر مینوں پھر بھی کوئی تکلیف نہیں ہوئی۔ ادھر میرے آقا علیہ السلام فرماندے نے انج کر کے جبریل امین آئے نے براق نو لے آمدا کے آئے، میرے آقا علیہ السلام اس براق تے سوار ہون لگے نے تے کہن والا کہندا آ سامنے کھڑا براق ہویا، آ سامنے کھڑا براق ہویا، نبی رب دا قدم اٹھان لگا، اوے بدن چاڑ کے چالاک براق ہویا، شیخی اپنی ذرا وخان لگا، جبریل ویکو براق تائیں اے دس دائے، جبریل ویکو براق تائیں اے دس دائے، انہوں خوب ادب سکھان لگا، تینوں پتہ نہیں جگان دا پیر سونا۔ اوہ براق انج کر کے نا اپنا جسم چاڑ کے انج کر کے جناب شیخیاں مار دے تے جبریل کہندے نے تینوں پتہ نہیں جگان دا پیر سونا، تیری پشت قدم ٹکان لگا۔ اوہ سن کے گل براق جے سدھا ہویا، سونے نبی تو شرما کھان لگا، مڑکو مڑک ہویا سونا نام سن کے، مڑکو مڑک ہویا سونا نام سن کے۔ اے جدوں براق میرے پیغمبر دا نام سن دے میرے پیغمبر دی ادب و احترام دے اندر، کیونکہ اللہ دا قرآن کہندا لے تؤمنو باللہ و رسولہ و تؤثروا و توقروا و تسبحوا بکرۃ و اصیلا۔ او میرے پیغمبر دا ادب و احترام، میرے پیغمبر دا احترام ہے، او قرآن بھی کہندا میرے پیغمبر دا ادب کرو۔ آئیے جناب جبریل جیڑے نے ویندے نے اے جڑا براق ہے، ہائے سن کے گل براق جے سدھا ہویا، سونے نبی تو شرما کھان لگا، مڑکو مڑک ہویا سونا نام سن کے، اڈ وچ ہواواں دے جان لگا، جتھے نظر پہ جائے اوتھے قدم رکھے۔ اوہ دنیا تے بڑے بڑے میزائل، دنیا تے بڑی بڑی ٹیکنالوجی آئی، لیکن جنی تیز رفتار براق ہے جدے تے میرے آقا سوار نے، ہائے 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 ہائے، او جتھے نظر پہنچے اوتھے قدم رکھے، تیز تیز اڈاریاں لان لگا۔ کیوں نہ اڈاریاں ماردا؟ کیونکہ دیتے آمنہ تے لال سوار نے، آخر الزماں پیغمبر سوار نے۔ ایویں تے اللہ دا قرآن اعلان کر کے نہیں کہہ رہے ہم، اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر۔ اللہ پاک نے لفظ سبحان دا استعمال فرمایا ہے، جتھے انسان دی عقل کام کرنا چھڑ جائے اللہ نے اس مقام تے لفظ سبحان دا استعمال فرمایا ہے۔ جویں انسان سواری تے سوار ہون لگدا ہے تے پڑھدا سبحان الذی سخر لنا ھذا، لفظ سبحان دا استعمال کیتا ہے، بندے نو نہیں پتا بھی میں اگے پہنچنا ہے کہ نہیں پہنچنا، تے کی کیا اللہ تو ہی پاک ہے۔ پھر انسان جدو رکوع کرتا ہے کہنا سبحان ربی العظیم، اللہ تو بڑا ہی بزرگی والا ہے، کنا بزرگی والا ہے او دا شمار تسی کر سکدے
اتھے بھی اللہ نے لفظ سبحان دا استعمال فرمایا. پھر سجدے دے اندر جدو کہندے ہو سبحان ربی العالی، اللہ تو بڑا ہی بلاندے، کنا بلاندے، او تیرے میری سوچ اتھے کم کر سکدی نہیں. جدو اللہ نے جناب آدم علیہ السلام نو بنایا نا تے فرشتیاں نے کہا یا اللہ اسی جو ہیں تیری عبادت کرنے والے، انہاں نو بنا کے کی کرنا ہے. اللہ نے پھر کچھ چیزاں دے نام جناب آدم نو سکھلا دیتے بھی اے چیزاں پہیاں نے انہاں دے نام دسو. فرشتیاں نے پوچھا تے کہندے نے سبحانک لا علم لنا، اللہ تو ہی جاننا ہے، سانو علم ہے. اور کئی ایسے مقامات نے جتھے اللہ نے لفظ سبحان دا استعمال فرمایا ہے. بندے دی عقل نہیں من دی. ایک رات دے کچھ حصے دے اندر بیت اللہ تو بیت المقدس تک میرے آقا نے سفر کیتا ہے. بڑے بڑے مناظر ویکھے، جنت دوزخ دے مناظر ویکھے، نبیاں نال ملاقاتاں ہوئیاں. پہلے آسمان تے دوجے تیجے چوتھے پنجویں چھویں ستویں، پہلے آسمان تو دوجے آسمان دا رستہ 500 سال دا ہے، اور پھر ایک آسمان دی مٹائی 500 سال ہے. زمین تو پہلے آسمان تک 500 سال دا رستہ، پھر پہلے آسمان دی مٹائی 500 سال، پھر اس آسمان تو اتلے آسمان تک 500 سال دا رستہ، پھر وہ دی مٹائی 500 سال، پھر اتھے نبیاں نال ملاقات ہے. ایویں تے اللہ نے نہیں کیا سبحان اللذی، اے سارا کچھ کرن تے قادر کون ہے؟ اے میرے اللہ قادر نے. اس واسطے اللہ پاک نے فرمایا سبحان اللذی اسرا بعبدہ، اپنے بندے نو سیر کروائی. اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا لہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. یہ تو پہلا سبق یہ حاصل ہوندہ ہے. ایک تے عزت عطا کرنے والا کون ہے؟ وہ میرا اللہ چاہے تے ماڑے یا بندے نو عزت عطا کر چھڑے، جے چاہے تے بڑے بڑے دی گردن چے سریا کٹ کے تے ٹوٹے ٹوٹے کر چھڑے. وہ تسی نظارہ کل ویکھ ہی لیا ہے. جڑے سدھے منہ گل نہیں سن کر دے وہ پاویں کسے بھی جماعت دے نے، یہ نہیں کہ ایکو جماعت دے نے، دوسریاں جماعتاں دے بھی، لیکن اللہ نے کیا بادشاہی ہمیشہ صرف میری ہے. میں یا قادر مطلق بادشاہ جدی بادشاہ نو کدی زوال کوئی نہیں. کل من علیہا فان، ہر چیز نے فنا ہو جانا ہے، ایک ذات باقی رہے گی، کون؟ میرا اللہ رہے گا. اور اے ساڑھے واسے اے دے اندر بڑے سبق نے کہ اسی بھی تکبر تے غرور میرے اللہ نو پسند نہیں. جڑا تکبر کر دے اللہ ذلیل کر دیندے. پھر دوسرے آ جاندے نے، وہ کہندے نے پتہ نہیں اسی بڑے جابر تے بڑے جناب کلگیاں والے. اللہ نے کہا لے انج تے پھر انج ہی صحیح. یہ سانو سبق حاصل کرنا چاہیے. اللہ میرے ملک دیاں حفاظتاں فرمائے. اللہ میرے ملک دے دشمنانو اللہ تباہ و برباد فرما دے. اللہ ہن او حکمران دئی، او ٹولا دئی جیڑا قرآن نال وفا کرنے والا ہوئے، تیرے پیغمبر دے فرمان نال وفا کرنے والا ہوئے، تے پاکستان نال محبت کرنے والا ہوئے. بس اے دعا کریا کرو. اے ہوئی دعا انشاءاللہ بڑی قیمتی اور بڑی فائدہ مند ہے. اور انشاءاللہ سانو اے دے نال نال پھر اپنی عادتوں میں درست کرنا پائے گا، اپنے معاملات میں سدھارنا پائے گا. سب تو زیادہ عزت والا وہی ہے جنہوں میرا اللہ عزت عطا کرے. اللہ پاک نے سارے نبیاں دے وچوں میرے پیغمبر نو عزت عطا کی تھی. پہلا سبق ہے کوئی پیر، کوئی ولی،
کوئی کتب، کوئی ابدال، کوئی گدی نشین، کوئی کلگیاں والا میرے پیغمبر تو زیادہ عظمت والا ہو سکتا؟ پہلا سبق ہی معراج دے اس واقعے دے اندر اے اللہ نے کائنات دے اندر اپنے تو بعد اگر عزت والا کو بنایا ہے تو صرف آمنہ دے لال محمد نو بنایا ہے صلی اللہ علیہ وسلم۔ انہیں کہنا 100 ہتھ رسا تے سرے تے گنڈے، میرے نبی تو اتے کوئی عزت تے عظمت والا کوئی نہیں کائنات دے اندر آیا۔ اس واسطے کوئی کسے دی بات نو میرے پیغمبر دی حدیث تے ترجیح دیتی جا سکتی؟ پچھلے دنوں دے اندر نا الیکشن دے دنوں دے اندر ایک مذہبی جماعت دا بندہ تقریر کر رہا ہے، کہندا ہے قبر دے اندر سوال و جواب ہونا، میں خود سنی قبر دے اندر سوال و جواب ہونے لگ پہ نہ انہاں مینوں ادھر یعنی جو سوال قبر دے وہ نہیں کیتے، میں کوئی جواب ہی نہیں دیتا، صرف انہاں انج پرچی میرے سامنے کیتی ہے تے اگے میری جماعت دا نام لکھیا سی، انہاں مینوں یہ معاف کر چھڑیا، انہاں کہا انہوں جنت دے دیو۔ لاکھ لعنت تیرے تے بھائی، او یار کیڑے پاسے نوں کم ٹر پیا ہے؟ انہاں محبت انہاں لوگاں دے نال، کوئی کہنا میرا جنون ہی ہے وے، کوئی کہنا میرا اوڑنا بچھونا ہی ہے نہیں۔ اے اللہ دی قسم جنہ انہاں پیچھے کھپ دے ہو نا، کدی اے دے نالوں ادھا تعلق در رحمان نال جوڑ لیں، اللہ تینوں عزتاں عطا کر چھڑے۔ ایک باری رحمان والے آدھے صحیح، اور جیڑا انہاں نوں عزتاں عطا کرنے والا وہ کون ہے؟ میرا اللہ ہے، وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے، وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے۔ اے تے میرے اللہ دیاں مرضیاں نے نا، اے تے میرے اللہ دے قبضے دے اندر اللہ پاک نے سارے نالوں عزت عظمت والا پہلا سبق ہے اپنی زندگی دے اندر نوٹ کر لو۔ اے معراج دے سفر دا پہلا سبق ہے جتھے آمنہ دے لال دا حکم آ جائے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ میرے پیغمبر دا جتے حکم آ جائے، جتے اللہ تے اللہ دے رسول دی بات آ جائے، لفظ معراج، اے معراج دا پہلا سبق ہے کہ میرے پیغمبر تو ود کسے دی کسے دا کلام نہیں ہو سکتا، کسے دی بات نہیں ہو سکتی، کسے دی ذات نہیں ہو سکتی۔ آئیے میرے آقا علیہ السلام فرماندے نے میں انج کر کے اس جگہ تے جا کے براق نو بنے اور رستے دے اندر نا جدو آپ براق تے سوار نے تے اوتھے پہنچے تے براق نو اس جگہ تے بننے جتے انبیاء اپنی سواریاں بند رہے بیت المقدس دے دروازے دے اگے، اور جبریل نے بطور مہمان نوازی میرے پیغمبر نو 2 پیالے پیش کیتے، ایک دے اندر دودھ دے، ایک دے اندر شراب ہے۔ میرے آقا علیہ السلام نے دودھ نو پسند فرمایا اور آپ نوش فرما گئے۔ جبریل امین نے جدو میرے پیغمبر نے دودھ نوش فرمایا، جبریل فرمانے نے الحمدللہ، اللہ تیرا شکر ہے دودھ نوش فرمایا، چونکہ دودھ جڑا اے فطرت دے اندر ہے۔ 5 چیزاں نبی علیہ السلام نے فرمایا کہ اے فطرت دے اندر نے، 5 چیزاں فطرت دے اندر، وہ کیڑیاں؟ ایک تے اپنے اے ناخن جڑے نے انہاں نو کٹوانا، ناخناں نو کٹوانا ہے بڑھانا نہیں، پہلی چیز ہے ویکھو نا ودے نے، یہ فطرت دے اندر انہاں ودنا ہی ودنا ہے، انہاں نو کٹانا ہے، میرے پیغمبر دا حکم ہے ناخن کٹواؤ، اور پھر اے داڑھی نو بڑھانا فطرت دے اندر ہے، اینو اس طرح فرمانا، کلین شیو کروانا، پیغمبر دی سنت دی توہین کرنا
تے نعرے مارنے پی ٹی آئی تے نون لیگ دے، تے پھر کہنا کہ میں نبی دا عاشق بھی ہاں، پھر یہ بھی کہنا کہ نبی پاک نہ مینوں پیار بھی بڑا ہے، تے سویرے اٹھ دے ٹریٹ دا بلیڈ لے کے تیز روزانہ صبح پیغمبر دی سنت دی توہین کرتا ہے اور نالی دے اندر روڑتا ہے. یہ فطرت دے اندر ہے، انہیں بڑھنا ہی بڑھنا ہے. اور تیسری چیز زیر ناف بالاں دا اکھاڑنا. پہلی چیز کہ ناخن کٹوانا، دوسری چیز داڑھی دا بڑھانا، تیسری چیز کہ زیر ناف بالاں دا اکھاڑنا، چوتھی چیز اے لباں دا کٹوانا. کئیاں دیاں لباں انجنے جی میں حکے دی نڑی ہوندی ہے، جی میں سائیکل دا ہینڈل نہیں ہوندا، ایڈیاں ایڈیاں جناب وہ بدبو ہوندی ہے، وہ پیندے نے تے وہ بھی بال جڑے نے وہ دے اندر کھاندے نے، کوئی منہ چ جا رہا ہے. اسی انہوں نے اپنا لیڈر بنایا ہے، اسی کہنے جی ایک کمال ہو گئی ہے. بڑیاں مچھاں والے نو 2 قسم دے عذاب ہون گے قبر دے اندر، انشاءاللہ پھر علیحدہ دساں گے کہو جے ہونے نے. اپنی مچھاں نو کتراؤ کٹاؤ. کنیاں چیزاں ہو گئیاں؟ کنیاں ہو گئیاں؟ 5ویں اپنی بغلاں دے بال اکھاڑنا. اے 5 چیزاں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا فطرت دے اندر شامل نے. وہ واقعہ معراج سننے والو، اسی بڑے میٹھے میٹھے واز سن کے تے سبحان اللہ تے ماشاءاللہ کر کے ٹر جانے ہاں. خواتین دے اگے بھی گزارش ہے، اینا ناخناں نو بڑھانا نہیں، اینا نو کٹانا ہے. ناخن بڑھانا میرے پیغمبر دی سنت نہیں، ناخناں نو کٹوانا میرے پیغمبر دی سنت. بلکہ خواتین دے بڑی دور دی بات ہے، نوجوانہ دے ایڈے ایڈے ناخن نے. پھر انہوں کئیوں نے پوچھو کہندے جی موبائل نہیں کھول دا کے تے جے تو ٹنڈا ہوئے تے پھر کی کریں گا بھائی؟ تیری انگلی نہ ہوئے، ہاتھی نہ ہوئے، پھر کی کرو گے؟ پھر موبائل کے میں کھولو گے بھائی؟ یعنی طرح طرح دے ہیلے بہانے. اے 5 چیزاں میرے پیغمبر علیہ ہے. دوسرا سبق سفر معراج دے اندر اے 5 چیزاں فطرت دے اندر شامل نے. میرے آقا علیہ السلام فرماندے نے کہ میں بیت المقدس دے اندر پہنچیا، میں دودھ نوش فرمایا، دودھ پیتا ہے. ہون تے خالص دودھ لبدا ہی نہیں، کالا تیل تے کھاد تے پا کے پتہ نہیں کی دودھ بنائی جاندے نے. اے انج کی نے جی اے نبی پاک نال بڑی محبت کرنے والے نے. اللہ سانو حرام کھان تو اللہ محفوظ فرمائے، اللہ رزق حلال عطا فرمائی. میرے آقا علیہ السلام فرماندے نے میں بیت المقدس سے اندر پہنچیا، انج کر کے بہت بڑی جماعت ہے. میں کہا جبریل ایک کون لوگ نے؟ جبریل فرماندے نے سونیا اے 1.25 لاکھ انبیاء نے. کتنی بڑی شان میرے پیغمبر نو اللہ نے عطا فرمائی ہے. ہون ذہن دے اندر سوال ہوندا بھی سارے نبی تا ٹر گئے، حضرت عیسیٰ علیہ السلام زندہ آسمان تے چلے گئے، اے سارے بیت المقدس سے اندر کیویں جمع ہو گئے؟ ایتھے عقل نہیں مندی. پر اللہ نے فرمایا سبحان اللذی اسرا بعبدہی لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو والسمیع البصیر. کر کے اللہ نے لفظ سبحان دے سے واسطے استعمال فرمایا. اللہ نے ایسا موجزہ میرے پیغمبر نو عطا فرمایا، ایسی عظمتاں میرے پیغمبر نو عطا فرمائیاں نے. کر کے 1.25 لاکھ انبیاء میرے پیغمبر دے پیچھے وے. امام کائنات جبریل اذان کہندے نے، امام کائنات صلی اللہ علیہ وسلم بھی موجود نے. کر کے میرے آقا علیہ السلام تیسرا سبق حاصل کر لے. میرے آقا علیہ السلام کر کے
بیت المقدس دے اندر نے 1.25 لاکھ انبیاء دی جماعت کھڑی ہے. آدم علیہ السلام سوچ دے نے اج مینوں امامت دا شرف حاصل ہوئے گا, میں ساری کائنات دا باپ ہاں. اللہ دے نبی نوح سوچ دے نے, اللہ دے نبی ابراہیم سوچ دے نے, سارے اپنی اپنی سوچاں دے اندر ادھروں نماز دا وقت ہو جاندے تے جبریل کہندے نے عرض کیتی اے پیغمبر خدا دے تہاڈا ای حق ہے انہاں نوں 2 رکعتاں پڑھا دے. عرض کیتی اے پیغمبر, جبریل عرض کیتی اے پیغمبر خدا دے تہاڈا ای حق 2 رکعتاں پڑھا دے. اوے تسی جتھے ہوو اے ہو ہی نہیں سکدا, تہاڈے اگے کوئی کھلوئی نہیں سکدا. اے تیسرا سبق مل گیا جڑے کہتے ہیں نبی پاک حاضر ناظر نے, نبی پاک ہر جگہ تے موجود نے. جدوں میرے پیغمبر موجود ہون تے نبیاں دی بھی جرت مسلے تے کھڑے ہون دی نہیں, نبیاں دی جرت بھی نہیں کہ میرے پیغمبر دی موجودگی دے اندر اوہ مسلح امامت تے کھڑے ہو جانے. نالے اللہ پاک نے جڑا او وعدہ لیا سی عالم ارواح دے اندر, آج انہاں دے اس وعدے دی تجدید ہو گئی. او کیڑا وعدہ ہے؟ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَّسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. اللہ نے نبیوں کو وعدہ لیا سی تہاڈی موجودگی دے اندر آمنہ دا لال آ جائے تہاڈیاں نبوتاں چل سکدیاں, تہاڈیاں رسالتاں چل سکدیاں. اج او جڑا وعدہ لیا سی نا نبیاں دے کولوں, آج او وعدہ اللہ نے پورا کر کے دکھا چھڑیا ہے کہ بیت المقدس کے اندر 1.25 لاکھ انبیاء ہے. امام کائنات مسلح امامت کھڑے ہوئے نے. میرے آقا علیہ السلام فرماندے نے میں نبیاں نو نماز پڑھائی ہے, ان کر کے نبیاں نے تعارف کروایا. ہر نبی دا اپنا اپنا تعارف موجود ہے, لیکن میں قصہ مختصر بیان کردا چلا. میرے آقا علیہ السلام بھی اپنا تعارف کرواندے نے تے میرے آقا فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم. اللہ دے پیغمبر نے اپنا تعارف کروایا کہ مینوں اللہ نے ختم نبوت دا سالار بنا کے بھیجے ہے, میں ختم نبوت دا تاجدار بن کے آیا. امام کائنات فرماندے نے اس تو بعد پھر سیڑھی لیاندی گئی. جبریل علیہ السلام اللہ نے اتنا مکرم, پھر 600 پارے جناب جبریل دا, کنے پر نے 600 پر. امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جدوں جبریل علیہ السلام میں غار ہرا دے اندر جدوں پہلی وحی آئی تے جبریل نے انج کر کے اپنا پر کھولیا نا تے جنہ خلاص ہی نا زمین آسمان دے اندر سارا ہی ٹاکے آئی. اتنا بڑا پر تے کنے پر نے 600 پر. یہ ساریاں طاقتاں دا مالک کون ہے؟ لیکن جبریل دی بھی جرت نہیں کہ میرے رب دے سامنے کوئی پر مار سکے. ہائے ہائے,
انیاں اللہ پاک نے شانہ تے عظمتاں عطا فرمائیاں، اللہ پاک نے انیاں عظمتاں عطا فرمائیاں۔ میرے آقا علیہ السلام فرماندے نے، امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے، ان کر کے جبریل امین جدوں آئے نے پھر سیڑھی لائی گئی ہے تے مینوں آسمان دی طرف لے جایا جا رہے ہیں تے اللہ پاک نے نا سورہ نجم دے اندر پھر سارے واقعہ دا نقشہ کھچیا ہے۔ جڑا زمین تے سی انہوں اسرا کیا، سبحان اللہ سی اسرا بے عبدہی، اللہ نے اپنے بندے نو سیر کروائی ہے۔ اور میرے نبی دا اگلا سفر شروع ہونے والا ہے۔ اللہ فرماندے نے فَنَّجْمِ اذا ہوا وَالنَّجْمِ اذا ہوا وَالنَّجْمِ اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى۔ قرآن میں تیری عظمت قربان جاواں، عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى سدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات رب الكبرى۔ میرا دل کردہ سی میں آج کسرت نال تانوں رب دا قرآن سنانا ہے، اوہ کیونکہ اللہ دے قرآن دے اندر انہی اللہ نے برکتاں تے رحمتاں رکھ چھڑیاں نے۔ اللہ فرماندے نے میں امام کائنات نو ان کر کے لے گیا سدرۃ المنتہا دے، او میرے آقا سیڑھی دے ذریعے ان کر کے آسمان دی طرف روان دوانے۔ آئے اللہ میں تواڈی عظمتاں تے قربان جاواں، اے میرے پیغمبر نو یتیم پیدا کر کے سات آسماناں دی سیر کروائی، 14 طبق میرے نبی دے قدمہ دے تھلے نے، 14 طبقہ دے اتے وے تے آمنہ دا لالے، 14 قدم میرے پیغمبر دے قدمہ، 14 طبق میرے پیغمبر دے قدمہ دے تھلے نے۔ احمد اللہ پاک نے اعلان کر کے نہیں فرمایا، اللہ فرماندے نے سبحان اللذی، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں انج کر کے آسمان دی طرف جا رہے ہیں، پہلے آسمان تے پہنچے انج کر کے نبیاں نال ملاقات، پہلا دوجا تیجا چوتھا پنجواں چھواں ستواں، امام کائنات فرماندے نے عند سدرۃ المنتہا، ہائے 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 ہائے، عند سدرۃ المنتہا عندہا جنت المأوى إذ يغشى سدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات رب الكبرى۔ میرے آقا فرماتے ہیں میں سدرۃ المنتہا تے پہنچیا، او دے پھل مٹکیاں جیسے، اوتھے جڑی بیری لگی ہے نا او دے پھل مٹکیاں جتنے تے او دے کان ایڈے ایڈے جویں ہاتھی دے کان ہوندے نے، او دے پتے انے وڈے، یعنی اس درخت دے پتے اتنے بڑے جویں ہاتھی دے کان نے۔ اے ساریاں قدرتاں دے لائق کون ہیں؟ اے میرا اللہ ہے۔ امام کائنات فرماندے نے میں جو کر کے جدوں سدرۃ المنتہا تے پہنچیا، پھر میں بیت المعمور جیڑا ہے او جگہ جتھے فرشتے
روزانہ نماز ادا کرتے ہیں، 2 نفل پڑھتے ہیں، تے روزانہ 70,000 فرشتہ اتنے نماز پڑھتا ہے. کنا؟ امام کائنات فرماندے نے جدی ایک واری واری آ گئی دوبارہ واری آنی کیا؟ جدوں دی اللہ نے فرشتیاں نو بنایا ہے نا زمین و آسمان تو بھی پہلو، اے ادوں دی وہ جگہ ہے تے روزانہ 70,000 فرشتہ اتنے نماز ادا کرتا ہے. اینی تعداد ہے جڑا ایک واری پڑھ گیا قیامت تک وہ دوبارہ واری کوئی نہیں ہونی. تیری عقل میری عقل نہ منے تے نہ منے. اللہ نے فرمایا سبحان اللذی، انہاں ساریاں چیزاں تے قادر کون؟ میرا اللہ ہے. پھر امام کائنات صلی اللہ علیہ وسلم نے جدوں بڑے بڑے مناظر ویکھے نا تے ویکھیا کہ کچھ لوگ ایسے نے جنہاں دا سر پتھراں دے نال کچلیا جا رہے ہیں. اللہ اکبر کبیرہ، پتھراں دے نال سر کچلیا جا رہے ہیں. امام کائنات فرماندے نے جبریل یہ کیڑے بدبخت بندے نے جنہاں دے سر نو پتھراں نال کچلیا جا رہے ہیں؟ جبریل فرماندے نے سونیا بے نماز بندے جنہاں دے سراں تے نماز بڑی پہاڑی لگ دی ہے. الیکشن ہے نا واللہ ساری رات ڈیریاں چ ساری رات بھونکدے رہے نے بازاراں دے اندر، ساری رات شیطان نو راضی کردے رہے نے. صبح نہ فجر دی نماز بھی نہیں پڑھی، نہ عشاء دی نماز پڑھی، نہ دوجیاں نو پڑھن دتی تے اونج کنجر خانہ ساریاں کیتا. ہائے ہائے بے نماز بندے دے سر نو کچلیا جا رہے ہیں. بے نماز بندہ جنت جا سکدا جے دل وچ تانگاں لگیاں جنت جان دیاں، جے دل وچ تانگاں لگیاں جنت جان دیاں. تو پڑھ لے 5 نمازاں اے رب دے فرمان دیاں. جے دل وچ تانگاں لگیاں، جے دل وچ تانگاں لگیاں جنت وچ وڑن دیاں. تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں. اوے معراج دا واقعہ سن کے سبق حاصل کر لے. جے دل وچ تانگاں لگیاں جنت وچ وڑن دیاں. تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں. اے نماز والا عمل بڑا پیارا ہے، جے پڑھیے نہ نماز تے نہیں گزارا ہے. ہن چھڈ دے عادتاں، ہن چھڈ دے عادتاں ترک نمازاں کرن دیاں. تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں. 5 وقت دا نمازی بن جا. اوے 5 وقت دا نمازی، اللہ نہ سارن 5 وقت دا نمازی بنا دے. اللہ 5 وقت دا با جماعت نماز ادا کرنے والا نمازی بنا دے. اوے 5 وقت دا نمازی بن جا. بڑا اے فائدہ اے اس رب نو سجدہ کر جس رب نے کیتا پیدا اے. اوے 5 وقت دا نمازی بن جا. بڑا ہی فائدہ اے اس رب نو سجدہ کر جس کیتا پیدا اے. ہن چھڈ دے گلاں، ہن چھڈ دے گلاں رب دے حکم نے اگے اڑن دیاں. تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں. اس دور وچ یارو اوے نفسا نفسی دا عالم ہے. اس دور وچ یارو، اس دور وچ یارو جیڑا پکا نمازی ہے او سمجھ لوے رب او دے اُتے راضی ہے. اس دور دے اندر جیڑا 5 وقت دا نمازی ہے نا او سمجھے کہ میرے تے میرا رحمان راضی ہے.
میرا اللہ میرے تے راضی ہے اس دور وچ جیڑا پکا نمازی ہے او سمجھ لوے رب او دے او تے راضی ہے بڑیاں اچھیاں گھڑیاں بڑیاں اچھیاں گھڑیاں آن گیاں او دے اتے مرن دیاں اوے مرنا تے ہے لیکن جڑا نمازی دنیا تو جاندہ ہے او دی موت بھی بڑی عجیب ہوندی ہے اور بڑی عظمت تے شان والی ہوندی ہے او دا جنازہ بڑی عظمتاں والا ہوندہ ہے او دے یاروں دے واسطے دعاواں کردے نے جڑا بندہ نمازی ہوندہ ہے میرے آقا فرماندے نے جدوں قبر دے اندر جاندہ ہے پاویں رات دا ویلا ہوئے تے پاویں دن دا ویلا ہوئے جدوں انج کر کے منکر نکیر ہوندے نے اینوں انج کر کے اٹھایا جاندہ ہے ایک کہندہ ہے ادوں انج لگے گا جویں عصر دی نماز دا وقت ہے او میت کہے گی انج لگے گا جویں عصر دی نماز دا وقت ہے ایک کہے گا حساب بعد اندر کری پہلو نماز پڑھ لین دے ہائے اللہ میں قربان جاواں او سفر معراج دے بارے سننے والو جیڑا بندہ نمازی ہوتے قبر اندر بھی کہے گا مینوں نماز پڑھ لین دے تے جنہیں دنیا تے سیاست دی خاطر انہاں بے دین تے بے ضمیر لوگاں دی خاطر جنہیں اپنیاں نمازاں چھڑیاں اپنیاں عبادتاں چھڑیاں اپنے رشتے داریاں نو توڑیا لوگاں دے جذبات نو مجروح کیتا تکبرانہ بول دا رہیا اللہ نو اجازت بھی نہیں دے گا او جدو میدان محشر دے اندر انج کر کے جنو اللہ نے میدان محشر دے اندر میدان لگایا ہونا آمنہ دے لال فرماندے نے جدو میرا اللہ اپنی پنڈلی تو انج کر کے کپڑا چکن گے سارے مومن بندے سجدے دے اندر گر جام گے میرے آقا انج کر کے فرماندے نے جدو رب رحمان ساری کائنات دا عظیم بادشاہ ساری کائنات دا بے تاج بادشاہ انج کر کے میدان محشر دے اندر میرے آقا اپنے رشتے جلوہ افروز ہونگے میرے اللہ اپنے رشتے جلوہ افروز ہونگے تے میرے اللہ انج کر کے اپنی پنڈلی تو کپڑا پران کرنگے تے اے جڑے مومن تے نمازی بندے نے انج کر کے سجدے دے اندر گر جانگے لیکن جڑے نمازاں نہیں پڑھ دے اللہ انہاں دی کمر دے اندر سریا پھٹ کر دے گا او تھلے چکنا چاہنگے میرے آقا فرماندے نے چک نہیں سکنگے میرے آقا فرماندے نے او سجدہ نہیں کر سکنگے او اگر چاہندے ہو قیامت دے دن اللہ دی پنڈری تاتی تار کر کے سجدے دے اندر چاہیے آفے نمازاں پڑھیا کر نمازاں پڑھیا کر اس دور وچ یارو جیڑا پکا نمازی ہے او سمجھ لوے رب او دے او تے راضی ہے بڑیاں اچھیاں گھڑیاں آن گیاں او جانا تے جانا ہی ہے بڑیاں اچھیاں گھڑیاں آن گیاں او دے او تے مرن دیاں او کیڑی اچھی کڑی ہوئے گی اللہ فرمائیں گے یا تو النفس المطمئنہ کہہ دیو سارے سبحان اللہ یا ایتو النفس المطمئنہ او انج کر کے چار چفیرے تیرے دم کرنے والے دوائیاں دین والے اردا گرد بیٹھے ہونگے ادھروں جناب رب دے فرشتے کہیں گے یا ایتو النفس المطمئنہ ارجعی الی ربکی راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی فی عبادی وادخلی جنتی اس دور وچ یارو جیڑا پکا نمازی ہے او سمجھ لوے رب او دے او تے راضی ہے بڑیاں اچھیاں گھڑیاں آن گیاں اور لوگ کہیں گے جانا تے جانا ہی ہے پر اس بندے نو اللہ نے بڑی عزت والی موت عطا کی تھی ہے بڑیاں اچھیاں گھڑیاں آن گیاں او دے او تے مرن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں ازہر دی گل من ازہر دی گل من رب کولوں ڈریا کر
अज़हर दी गल मन के रब दे कुरान नू पढ़ के रब दे कोलों डरिया कर सोने पाक नबी दे उते रज रज दरूद तू पढ़िया कर हुण छड्ड दे गल्लां ओ बड़ी जिंदगी रब तो बेगाने हो के गुजर गई है हुण छड्ड दे गल्लां रब दे अगे अड़न दियां तू पाल आदतां पंज नमाज़ां पढ़न दियां अल्लाह इन्हां सारियां नूं 5 वक्त दा नमाजी बना दे अल्लाह इन्हां नूं 5 वक्त दा नमाजी बना ते साडियां औलादां नूं भी बना दे ओ जिहदियां औलादां नमाजी होणगियां इमाम कायनात फरमाते ने अपने मापियां वास्ते दुआ करनगियां रब्बे रहमहुमा रब्बे रहमहुमा रब्बे रहमहुमा कमा रब्बयानी सगीरा अल्लाह मेरे मापिया दियां छोटियां मोटियां गलतियां माफ कर दे अल्लाह इन्हां जिवें मेरे ते रहम कीता तू रहम फरमा आना नमाजी बन जाई इमाम कायनात फरमांदे ने इंज करके मैं वेखिया इन्हां दे सर पत्थरां नाल कुचले जा रहे ने फिर मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मैं थोड़ा जिहा अगे जाना ते मैं की वेना वा इंज करके लोहे दियां कैंचियां ने इंज करके कैंचियां दे नाल हूंटां नूं कट्टिया जा रहा है इंज इन्हां दे बुल कट्टे जा रहे ने मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ये कौन लोग ने ये कौन लोग ने जिन्हां दियां ज़बानां कट्टियां जा रही ने जिन्हां दे हूंटां नूं कट्टिया जा रहा है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ये CID करने वाले लोग ने ये मुनाफिक लोग ने जेड़े जाके डेरियां दे अंदर चुगलियां करते ने इन्हें वोट दिता इन्हें नहीं दिता इन्हें इंज कीता इन्हें इंज कीता इन्हें फलां कीता इन्हें ठीक कीता मेरे आका फरमांदे ने मैं वेखिया उन्हां दियां ज़बानां नूं कट्टिया जा रहा है फिर मैं की वेना एक बंदा मैं वेखिया है उतला जेड़ा ऊंट इंज करके ओदे सिर दे उत्तों दी वापस आ रहा है ओ सुन सुन अपनी जिंदगी बदल लै मेरे आका फरमांदे ने इंज ऊपर वाला जेड़ा ऊंट इंज करके इंज ओदे सिर दे उत्तों दी पीछे आ रहा है ते जनाब फरिश्ते नूं घसीटदे जा रहे ने घसीटदे जा रहे ने ते अग दे अंदर सिट देंदे ने मैं पूछा जिबरील केड़े बंदे ने जिबरील फरमांदे ने सोहणिया ए ओ लोग ने जेड़े अपने माल दी ज़कात अदा नहीं करदे जेड़े अपने पैसे दी साल बाद ज़कात अदा नहीं करदे जेड़े अपने माल डंगर दी ज़कात अदा नहीं करदे जेड़े अपने ज़िमीदार उसर अदा नहीं करदे अपनियां प्रॉपर्टियां बढ़ाई जांदे ने ते ज़कातां अदा नहीं करदे अज इन्हां दे हूंट लटक रहे ने मैदान महशर दे अंदर इंजी हुंदा रहेगा क़यामत तक इंजी हुंदा रहेगा आ मेरे वीर मेरे बरादर अगर चाहने तेरे ते तेरा रब राजी हो जाए अगर चाहने मैं नबी पाक दे मेराज दे सफर तो सबक हासिल करना और नमाज़ां पढ़िया कर ज़कातां अदा करया कर अखलाक दे नाल रहा कर क्योंकि मेरा नबी ते ओ नबी है अल्लाह फरमांदे ने नून वल कलम वमा यस्तरून मा अंता बिनिअमति रब्बिका बिमजनून व इन्ना लका अजरन गैर ममनून व इन्नका लअला खुलुकिन अज़ीम हाय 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 आसमाना ते मेरे नबी नूं ले जान वाला कौन हालांकि बसर जेड़ा आसमान ते जा सकदा साढ़े दोस्त कहंदे ने ना कि बशर आसमान ते जा सकदा मेरा भी यही अकीदा है कि बशर आसमान ते जा सकदा ते जे रब ले जावे तो फिर हाय हाय जे मेरा रब ले जान ते कादर है जे मेरा रब ले जाना चाहे तो फिर कोई रोक सकता सुभानल्लाजी ओ कुरान
میں تیری عظمت دے قربان جاواں سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير تے کہتے اللہ فرمان دینے اندہ صدرات المنتہا اندہا جنت المعوا اذ یکش صدرات ما یغشا ما زاغل بصر وما طغى لقد رأى من آیات رب الکبرى وقت ہو گیا ہے باقی انشاءاللہ اگلے جمعے بیان کریں گے اللہ دے کے دعا ہے اللہ پاک جو سنیا جو سنایا ہے اللہ اس سے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین